بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین, میں ہوں محمد نعمان قیوم, تسی دیکھ دے پئے ہو گندارہ ہنکو ٹی وی. اج دی تازہ خبراں, مسلم نون دے صدر شہباز شریف دی ضمانت تے رہائی دی درخواست سماعت کرنے والے بینچ دے خلاف نیب دی درخواست قابل سماعت ہونے یا نہ ہونے تے فیصلہ محفوظ کر لیتا گیا وے. چیف جسٹس لاہور ہائی کورٹ سردار محمد شمیم خان نے نیب دی درخواست سے سماعت کی تھی. نیب نے موقف اختیار کیتا کہ شہباز شریف دی درخواست ضمانت تے جسٹس ملک شہزاد دی سربراہی دو رکنی بینچ سماعت کردا پیا وے, تے موجودہ بینچ درخواست سے ضمانت تے سماعت نہیں کر سکدا. اس وجہ لاہور ہائی کورٹ نے فیصلہ محفوظ کر لیتا. 40 ملکاں دے اسلامی فوجی اتحاد دا وفد جنرل ریٹائر راحیل شریف دی قیادت وچ پاکستان پہنچ گیا وے. وفد دو روزہ قیام وچ وزیر اعظم, آرمی چیف سمیت دیگر اعلی حکام نال ملاقاتاں کر سی. اسلامی فوجی اتحاد دے وفد دا اے پہلا دورہ وے جہرا کہ پاکستان ایک دو دن قیام کر سی. مقبوضہ کشمیر بھارتی فوج نے ریاستی دہشت گردی دے دوران فائرنگ کر کے 5 کشمیری نوجوانوں نو شہید کر دیتا. بھارتی فوج نے ضلع کلگام دے علاقے کیلام علاقے دا محاصرہ کیتا تے سرچ آپریشن دے دوران فائرنگ کر کے 5 کشمیری نوجوانوں نو شہید کر دیتا, جدکہ ایک کار نو تباہ کر دیتا. واقعے دے بعد علاقے بھارتی فوج دے آپریشن تے کشمیری نوجوانوں کی شہادت دے خلاف شدید احتجاج کیتا گیا. گورنر اسٹیٹ بینک طارق باجوا نے بینکاں, وفاقی اور صوبائی حکومتاں سمیت اسٹیک ہولڈراں تے زور دیندے ہوئے کیا کہ وہ زرعی پیداوار ودھانے وسے ٹیکنالوجی دے پلیٹ فارماں سے استفادہ کروں. طارق باجوا نے زرعی قرضہ مشاورتی کمیٹی دے جائزہ اجلاس کی صدارت کردے ہوئے کیا کہ زرعی قرضہ مشاورتی کمیٹی دے اجلاس دا مختلف علاقیاں خصوصاً پسماندہ علاقیاں انعقاد ملک گیر سطح تے مرکزی بینک دی زرعی قرضیاں نوں فروغ دینے نال سنجیدہ وابستگی دا اظہار کردا وے. کراچی گڈی تلے آ کے بلی دی ہلاکت دے خلاف شہری دی درخواست تے عدالت نے ایک تریمت دے خلاف مقدمہ درج کر لیتا وے. کراچی دے علاقے ایک شہری دی پالتو بلی ایک تریمو دی گڈی تلے آ گئی تے ہلاک ہو گئی, جس دے بعد شہری نے سٹی کورٹ وچ درخواست دائر کر دیتی ہے. پاکستان سپر لیگ 4 دے پاکستان وچ ہونے والے میچاں دا کٹ سی کٹ ٹکٹ 500 روپے رکھنے دا فیصلہ کر لیتا گیا وے. ذرائع دا کہنا وے کہ PSL 4 دے کراچی تے لاہور وچ ہونے والے میچاں دی آن لائن بکنگ اس ہفتے شروع ہو جا سی, جس وجہ مہنگے سی مہنگا ٹکٹ 12,000 روپے جدکہ کٹ سی کٹ ٹکٹ 500 روپے رکھنے دا فیصلہ کیتا گیا وے. ریڈیو دے ٹی وی دے معروف فنکار قاضی واجد دی پہلی برسی اج منائی جا سی. ریڈیو دے ٹیلی ویژن تے کئی یادگار کردار ادا کرنے والے قاضی واجد دا اصلی نام قاضی عبد الواجد انصاری آیا. وہ 1973 وچ لاہور وچ پیدا ہوئے. 10 سال دی عمر وچ اپنے فنی کیریئر دا آغاز کیتا. 11 فروری 2018 نو دل دا دورہ پینے نال کراچی چ انتقال کر گئے. فن دے وسے انہاں دے غیر معمولی خدمات تے حکومت پاکستان نے انہاں نو 14 اگست 1988 نو صدارتی تمغہ برائے حسن کارکردگی سی بھی نوازا آیا. ایک طویل عرصے سی BS انکو دے پروگرام وسے انتظار دے بعد بالآخر گندارا انکو اکیڈمی دی کوششاں نال ہائر ایجوکیشن کمیشن نے BS انکو پروگرام دی منظوری دے دیتی ہے, جس دی وجہ نال ہون اس پروگرام نو مختلف یونیورسٹیاں شروع کیتا جا سکدا ہے. گندارا انکو اکیڈمی دی گزشتہ 3 سے 4 سال کوششاں نے آخر کار انہاں تمام مضامین دی کتاباں دی اشاعت نو ممکن بنایا ہے, بلکہ اس پروگرام وچ درکار مختلف ضمنی مضامین دے حوالے نال بھی نصاب دی فراہمی وچ معاونت کیتی تے ہن اے پروگرام اپنے تمام تر لوازمات دے نال شروع کیتا جا سکدا ہے. گندارے انکو بورڈ دے زیر اہتمام گندارے انکو اکیڈمی دا 187واں عمومی انتظامی اجلاس گندارے انکو اکیڈمی دے ڈاکٹر ظہور احمد عوان کمیونٹی روم وچ منعقد ہویا. اجلاس دی صدارت گندارے انکو بورڈ دے جنرل سیکرٹری محمد ضیاء الدین نے کیتی. اجلاس ریسرچ سمیت دیگر امور تے گلکت کیتی گئی تے متعدد فیصلے بھی کیتے گئے. اس دے نال ہی اج دی خبراں مک گئیاں, دوسری خبراں نال وات حاضر ہو سیاں. اللہ حافظ. We'll be right back.